بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال، اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اور ویک دا اج آغاز ہے اور اج پیر دا دن ہے، اور ایسی خبر دے نال جیہڑا نا آغاز کر رہے ہاں کہ سب توں پہلے میں اس واقعے دی مذمت کرنا چاہواں گی، کیونکہ دنیا دے کسے وی کونے دے وچ جدوں اک انسانیت دے اُتے حملہ ہوندا ہے تے اوہ کسے مذہب یا قومیت دی بنیاد دے اُتے ججمنٹ اوہدی نہیں کیتی جاندی، بلکہ ایز اے انسان، بحیثیت انسان اوہنوں دیکھنا پیندا ہے۔ اور میں اس واقعے دی جیہڑا نا بھرپور طریقے نال مذمت وی کردی ہاں۔ اور ذکر ایہی ہے کہ آسٹریلیا دے وچ امن، سیاحت تے جیہڑا اک روشنیاں دا ملک ہے، اج اوہ خون دے وچ نہا گیا۔ سڈنی دا مشہور جیہڑا ساحلی علاقہ ہے، اوتھے جیہڑا بیچ ہے، یہودی تہوار سی کوئی جیہڑا منایا جا رہیا سی، جتھے خوشی سی، روشنی وی سی، اوتھے ہی جیہڑا اوہ چند ہی لمحیاں بعد جیہڑی اوہ روشنی ہے، اوہ اندھیرے وچ بدل گئی۔ اچانک جیہڑا نا اوہ گولیاں چلن لگ پئیاں۔ لوک آسے پاسے تتر بتر ہوندے بھجن لگ پئے۔ چیکاں وجن لگ پئیاں اور ساحل دے اُتے جس طرح پہلے مسکراہٹاں سی، اوہ اوتھے لاشاں بکھر گئیاں۔ ویڈیو کافی سرکولیٹ کر رہی ہے، تسی دیکھی ہوئے گی کہ دو مسلح حملہ آور نے اندھا دھند فائرنگ کیتی۔ اندھا دھند فائرنگ صرف کوئی 1، 2 یا 3-4 منٹ واسطے نہیں، بلکہ مسلسل 9 منٹ تک جیہڑا ہے نا اوہ فائرنگ کردے رہے، بغیر ماسک توں، بغیر کوئی حفاظتی اقدامات کیتے ہوئے۔ اور اوہناں نے جیہڑا نا اوہ اندھا دھند فائرنگ کرتی، جیہدے نتیجے وچ 16 افراد، جیہڑی ہن تک دی رپورٹ ہے، 16 افراد اس ٹائم ہلاک ہو گئے نیں، جدکہ 40 زخمی نیں۔ آسٹریلوی پولیس نے واضح الفاظ دے وچ آکھیا ہے کہ ایہہ اک ٹیرر اٹیک ہے۔ پولیس دے مطابق حملہ آور جیہڑا نا اوہ اک دوجے دے نال اوہناں دا پیو پت دا تعلق ہے۔ 50 سالہ جیہڑا پیو ہے اوہ ہلاک ہے اور 24 سالہ جیہڑا پتر ہے اوہ زخمی ہے اور اس ٹائم ہسپتال دے وچ زیر علاج ہے۔ پولیس دے مطابق قریبی گڈی دے کولوں جیہڑا نا اوہ کوئی بمب وی جیہڑا نا اوہ برآمد ہویا ہے، لیکن فیر اندھیرے دے وچ اک روشنی وی چمکی۔ اک ایسا لمحہ جیہنے دنیا نوں دکھایا ایہہ چیز۔ آپاں تاں گلاں دے وچ زبانی کلامی یا الفاظ دے ذریعے تاں گل کردے ہاں کہ بھئی دہشت گردانہ کارروائیاں دا کسے مذہب دے نال، کسے قوم دے نال، کسے فرقے نال تعلق نہیں ہوندا، لیکن اس واقعے دے وچ اک ایسا منظر وی ہویا ہے جیہنے ایہناں الفاظ نوں اک عملی شکل دتی ہے، اس چیز دا ثبوت دتا ہے، جیہنے دنیا نوں ایہہ چیز دکھائی ہے کہ انسانیت دے وچ مذہب یا نسل دی کوئی وی حد نہیں ہوندی۔ ایہہ ہیرو کوئی فوجی نہیں سی، کوئی کمانڈو نہیں سی اور نہ ہی کوئی تربیت یافتہ بندہ سی، بلکہ محض اک عام شہری سی اور اک نہتا مسلمان سی۔ نام احمد الاحمد۔ یعنی احمد الاحمد کون ہے، کیہڑا بندہ ہے، دنیا دے کیہڑے کونے چ رہندا ہے، نہیں پتا، لیکن اللہ تعالیٰ جیہنوں عزت دیندا ہے، فیر اس طرح اوہدے نام نوں چمکا دیندا ہے کہ اوہنوں وی پتا نہیں ہوندا کہ میرے کولوں اللہ نے ایسا کیہڑا کم لے لیا۔ یعنی احمد الاحمد، عمر تقریباً 43 سال، دو بچیاں دا پیو ہے اور کہن چ آ رہیا ہے کہ کوئی چھوٹی جیہی کوئی فروٹ شاپ ہے، اوہدا مالک وی۔ ویڈیوز اور عینی شاہدین دے مطابق احمد نے بغیر کسے ہتھیار دے حملہ آور دے ہتھ دے کولوں جیہڑا اوہ شاٹ گن جیہڑی ہے اوہ کھوہ لئی۔ اور کھوہی وی کداں کہ اوہنے جدوں دیکھیا کہ حملہ آور دا رخ سامنے دی طرف ہے، اوہنے اپنی جان دی پرواہ کیتے بغیر حملہ آور نوں پچھوں دی آ کے پھڑ لیا اور اوہنوں روکن دی کوشش کیتی۔ اس جیہڑے چند سیکنڈز جدوں اوہنے روکن دی کوشش کیتی، اس چند سیکنڈز نے شاید جدوجہد توں بعد دہشت گرد جیہڑا نا اوہ زمین تے ڈگ گیا اور بہت ساریاں جیہڑیاں جاناں نیں، جیہڑیاں اس سیکنڈ دے وچ اوہ لوکاں نوں ہور نشانہ بنا سکدا سی، اوہناں زندگیاں نوں بچا لیا۔ عینی شاہدین تے ویڈیوز دے مطابق احمد نے اپنی جان دی پرواہ کیتے بغیر مسلح حملہ آور دے پچھے چپٹ کے، جس طرح کہ میں تہانوں دسیا کہ دونوں ہتھاں نال جیہڑی اوہدے کولوں گن ہے، اوہ کھوہ لئی۔ چند ہی لمحیاں بعد جدوجہد تے بندوق دہشت گرد دے ہتھوں نکل چکی سی۔ حملہ آور بھجیا اور ایسے دوران دوسرے حملہ آور نے فائرنگ کرتی۔ دو گولیاں احمد نوں لگیاں۔ ایسے لمحے دے وچ سینکڑوں یہودی شہریاں دی جان تاں بچ گئی۔ احمد دی ایہہ بہادری صرف آسٹریلیا وچ نہیں بلکہ پوری دنیا دے میڈیا دا اک موضوع بنی ہوئی ہے۔ ریاست نیو ساؤتھ ویلز دے وزیر اعلیٰ نے کھلے الفاظ دے وچ ایہہ چیز آکھی ہے کہ مینوں کوئی شک نہیں کہ احمد دی بہادری دے نتیجے دے وچ اج بہت سارے لوک زندہ بچ گئے نیں۔ اب ظاہری گل ہے کہ اگر احمد اس حملہ آور نوں نہ چپڑدا تے ہو سکدا کہ ہور جاناں دا ضائع ہون دا خدشہ پیدا ہو جانا سی۔ آسٹریلوی وزیر اعظم نے احمد نوں قومی ہیرو وی قرار دتا ہے۔ اور آکھیا ہے کہ ایہہ آسٹریلیا the hero ہے۔ اوہناں دی جرات نے جاناں بچائیاں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے وی بہادری دی تعریف کیتی ہے۔ ڈونلڈ ٹرمپ نے آکھیا کہ اوہ اک بہت بہادر شخص ہے، جیہنے اگے ودھ کے حملہ آور نوں روکیا اور بہت ساریاں جاناں وی بچائیاں۔ دنیا بھر دے جیہڑے میڈیا نیں، اوہ احمد نوں ہیرو مندے پئے ہے۔ اقوام متحدہ دے سیکرٹری جنرل نے اس سفارتکارانہ جیہڑا اک حملہ ہویا ہے، اوہدے اتے شدید افسوس دا وی اظہار کیتا ہے۔ یورپی یونین، برطانیہ، فرانس، امریکہ، ایران، فلسطینی اتھارٹی، ساریاں نے مذمت کیتی ہے۔ نیتن یاہو نے اعتراف کیتا ہے کہ حملہ آور نوں روکن والا یہودی نہیں سی، بلکہ مسلمان سی۔ آسٹریلوی عوام نے احمد نوں قومی ہیرو قرار دتا ہے۔ پاکستان نے وی دو ٹوک موقف اپنایا اور صدر مملکت آصف علی زرداری نے آکھیا کہ پاکستان دہشت گردی دے درد نوں چنگی طرح سمجھدا ہے اور اسیں اس دکھ دی گھڑی دے وچ آسٹریلیا دے نال کھلوتے ہاں۔ وزیر اعظم شہباز شریف نے وی حملے دی شدید الفاظ نال مذمت کیتی ہے اور آکھیا ہے کہ جی پاکستان ہر قسم دی دہشت گردی دی مذمت کردا ہے۔ وزیر داخلہ محسن نقوی دا کہنا ہے کہ دہشت گردی انسانیت دے خلاف ناقابل معافی جرم ہے۔ سڈنی دے اس افسوسناک واقعے دے اتے ہن آنے آں آپاں اک ایسی چیز دے اتے کہ جس طرح کہ سمجھو کہ ایدھرلے پاسے حملہ ہویا نہیں تے اودھر مکمل طور تے ٹکرز جیہڑے نیں، اوہ ٹی وی سکرینز دے اتے چلن لگ پئے۔ سڈنی دے اس افسوسناک واقعے دے اتے افغانستان اور افغان جیہڑا بھارتی اور افغان سوشل میڈیا ہے، اوتھے اوہناں دے اکاؤنٹس دے اتے دوبارہ اوہی پرانا جھوٹ، بہتان اور منظم پروپیگنڈا میدان دے وچ اتر گیا۔ بغیر کسے ثبوت دے، بغیر تحقیق دے اور بغیر کسے وی سرکاری تصدیق دے بھارتی تے افغان اکاؤنٹس نے آسٹریلیا دے وچ مقیم اک پاکستانی نوجوان شیخ نوید نوں حملہ آور قرار دے دتا۔ جس طرح کہ ایہہ سمجھو کہ پورا دا پورا اک پلانٹڈ پلان ہے، یعنی ایہناں نوں پتہ سی کہ ایہہ حملہ وی اینے وجے ہونا ہے اور ایہہ حملہ دو لوکاں نے کرنا ہے اور اوہناں دو دے وچ اک پیو ہوئے گا تے اک پت ہوئے گا اور اوہ دوویں جیہڑے نیں، اوہ مسلمان ہون گے اور اوہ دوویں جیہڑے نیں، اوہ پاکستانی ہون گے۔ مطلب، ایہہ خبر ہجے پوری دنیا چ نہیں پھیلی کہ ایہہ واقعہ ہو گیا ہے، لیکن اس واقعے دی تحقیقات انڈین میڈیا نے پا دتی۔ مطلب، نقل کرن واسطے وی نا عقل دی ضرورت ہوندی ہے۔ ٹھیک ہے، بہرحال اک پاکستانی نوجوان شیخ نوید، اوہنوں حملہ آور قرار دے رہیا ہے بھارتی میڈیا، اور جھوٹ اینا سنگین ہے کہ سچ خود بول اٹھیا۔ شیخ نوید نے سوشل میڈیا دے اتے واضح طور تے دو ٹوک بیان جیہڑا نا اوہ جاری کیتا ہے۔ اس بیان دے وچ اوہنے آکھیا کہ اوہدا کسے وی دہشت گردی دے واقعے دے نال کوئی تعلق نہیں ہیگا۔ شیخ نوید دا ایہہ کہنا ہے کہ اوہناں دی ذاتی تصویر جیہڑی استعمال کیتی گئی ہے، اوہ بغیر اجازت دے استعمال کیتی گئی ہے اور اوہناں نوں جان بجھ کے دہشت گردی دے طور تے پیش کیتا جا رہیا ہے۔ اوہناں دا ایہہ وی کہنا ہے کہ اس بے بنیاد پروپیگنڈے نے نہ صرف اوہناں دی ساکھ نوں نقصان پہنچایا، بلکہ اوہناں دی جان وی خطرے چ پا دتی ہے۔ لیکن حقیقت ایہہ ہے کہ سڈنی حملے دے وچ ملوث دہشت گرد پاکستانی نہیں، بلکہ بھارتی نژاد نیں اور تانے بانے جیہڑے نیں، اوہ افغانستان دے نال وی جڑے نیں۔ حملہ آور دے ساتھی نے خود تصدیق کیتی ہے کہ سڈنی شوٹر بھارتی نیں۔ سڈنی واقعے دے اتے پاکستان دے خلاف شروع کیتا گیا پروپیگنڈا بالکل اسے طرح جس طرح کہ پہلگام فالس فلیگ آپریشن سی، جیہڑا کہ بالکل جھوٹ دے اتے اور گمراہی دے اتے مبنی سی۔ اسرائیل، بھارت تے افغانستان دے نال منسلک جیہڑے عناصر نیں، اوہناں دی طرفوں پاکستان دے خلاف منظم تے گمراہ کن مہم جیہڑی اوہ بے نقاب ہوندی جا رہی ہے۔ اوہ سانوں کرن دی ضرورت وی نہیں پے رہی، اپنے آپ ہی بے نقاب ہو جاندی ہے۔ دہشت گردی دے اس واقعے نوں پاکستان نال جوڑن دی ایہہ جیہڑی کوشش ہے، ایہہ ناکام ہو چکی ہے۔ اسرائیلی اخبار یروشلم پوسٹ نے وی منظم ایجنڈے دے تحت حملہ آوراں نوں پاکستانی قرار دین دی کوشش کیتی ہے۔ بھارتی خفیہ ایجنسی را توں منسلک سوشل میڈیا اکاؤنٹس نے وی پاکستان دے خلاف زہریلا پروپیگنڈا پھیلانا شروع کرتا ہے۔ پاکستانی ریکارڈ واضح ہے۔ ساجد اکرم اور نوید اکرم دے پاکستان ہون دا کوئی وی ثبوت موجود نہیں ہے۔ نہ خاندان نے تصدیق کیتی اور نہ ہی کمیونٹی نے کیتی ہے، جس دے بارے اوہناں دی شناخت دے اتے کئی سارے سوالات کھڑے ہو گئے۔ سچ واضح ہے اور جھوٹ بالکل بے نقاب ہے اور پاکستان نوں بدنام کرن دی ایہہ سازش اک واری فیر ناکام ہو گئی ہے اور ایہناں دے ہتھوں ہی ہوئی ہے۔ ایہہ پروپیگنڈا اپنی جگہ تے، لیکن سڈنی یہودیاں دی جان بچاؤن والا یہودی نہیں ہے، ایہہ وی تاں گل کرو نا، بلکہ اوہ مسلمان ہے۔ اور حقیقت دنیا دے جیہڑا نا منہ دے اتے اک زوردار قسم دا اک تھپڑ وی ہیگا، کیونکہ اس ٹائم اسرائیل دی غزہ دے وچ معصوم فلسطینیاں دی نسل کشی وی جاری ہے، اوہناں دا قتل عام وی کیتا جا رہیا ہے۔ 25 ماہ توں فلسطینیاں دے جانی نقصان دی تعداد جیہڑی ہے نا، اوہ 70,354 تک پہنچ گئی ہے۔ غزہ دے وچ جاری حملیاں نے انسانی المیے نوں جنم دے دتا ہے، جتھے معصوم بچے، ماواں، بزرگ سارے اپنی جان دی بازی ہار گئے نیں۔ مغربی کنارے دے وچ صورتحال کافی تشویشناک ہے۔ عالمی برادری دیاں اکھاں اوتھے تاں بالکل بند ہوندیاں نیں اور فلسطینی عوام واسطے امن دیاں امیداں نظر ہی نہیں آندیاں۔ ایہہ اعداد و شمار نہیں ہے، ایہہ انسانیت دا المیہ ہے۔ مغربی دنیا دی خاموشی اور عالمی برادری دی بے عملی جیہڑی ہے، اوہ فلسطینی عوام واسطے امید دی اک روشنی دھندلی ہوئی پئی ہے۔ ایہہ حقیقت سچائی دے منہ دے اتے تماچا ہے کہ آسٹریلیا دے وچ یہودیاں دی جان بچان والا مسلمان سی اور فلسطین دے وچ انسانی المیہ جاری ہے۔ ایہہ جیہڑا واقعہ انسانیت دے بارے چ ہے، اوہدے بارے چ ایہی کہہ سکدے ہاں، مذمت ہی کر سکدے ہاں، کیونکہ انسان دی جان دا جانا، جس طرح میں سٹارٹ چ ہی آکھیا ہے کہ اوہدی مذمت بندی ہے۔ لیکن بھارت ہمیشہ پاکستان نوں کمزور کرن لئی، پاکستان نوں توڑن دے جیہڑے پروپیگنڈاز نیں، اوہ بناندا رہندا ہے، جنہاں وچ بھارت جیہڑا نا، اوہ کدی وی کامیاب نہیں ہو سکے گا، بلکہ پاکستان دے خلاف کوئی وی دشمن اگر سازش کر لے، کدی اوہدے چ کامیاب نہیں ہو سکے گا، کیونکہ ایہہ دنیا بڑی سیانی ہو چکی ہے، بڑی تیز ہو چکی ہے۔ بہرحال، اس ساری صورتحال دے اتے گل بات وی کراں گے، تجزیہ کار وی ہون گے میرے نال، لیکن ایتھے لینے آں اک بریک۔ بریک توں بعد گفتگو جاری۔ اس ساری صورتحال دے اتے گل بات کراں گے۔ میرے نال موجود نیں سابق سفارتکار جوہر سلیم صاحب۔ جوہر صاحب، پروگرام دے وچ ویلکم کرنے، تسی ٹائم دے رہے ہو سانوں۔ میری آواز آ رہی ہے لاؤڈ اینڈ کلیئر؟ ہاں جی، آ رہی ہے۔ اچھا، ایہہ جیہڑا واقعہ آسٹریلیا دے وچ ہویا ہے اور جس طرح کہ بیچ دے اتے یہودیاں دی جیہڑا جان بچان والا ہیرو ہے، اوہ مسلمان سی، اوہدے بارے چ انڈین میڈیا دے اتے گل بات نہیں ہو رہی۔ بھارتی تے افغانستان دا جو سوشل میڈیا ہے، اوہ پاکستان نوں بدنام کرن دی اک منظم کوشش کردا پیا ہے۔ تہاڈے خیال دے وچ اسلامو فوبیا جیہڑا ہیگا ہے، اوہ ہن تک جیہڑا نا دنیا اوہنوں کس پس منظر نال دیکھدی ہے؟ ہاں جی، بالکل۔ دیکھو، ہندوستان دی تے ہمیشہ ہی کوشش ہے کہ مسلماناں نوں بدنام کرے۔ اور بیسیکلی جیہڑا نا، اور جدوں ایسی سچوایشن آندی ہے کہ کوئی مسلمان وچ ہیرو ایمرج ہوندا ہے۔ ہن ایہہ دیکھو، جیہڑا واقعہ ہویا ہے تے اوہدے چ ٹھیک ہے، اوہدے چ جیہڑے ملوث نیں، اوہناں دے نام جیہڑے نیں، اوہ وی مسلمان ہی لگدے نیں۔ تے لیکن جیہنے بچایا ہے اینے زیادہ لوکاں نوں، اوہ وی مسلمان ہے۔ تے اوہدا فیر نہ ذکر کرنا تے صاف ظاہر ہے کہ جی اوہ ہندوستان دا اوہناں دا مقصد جیہڑا ہے، اوہ ہمیشہ اوہناں دا مذموم ہی ہوندا ہے۔ تے اسلامو فوبیا بالکل اک حقیقت ہے دنیا چ۔ ظاہر ہے کہ اسلامو فوبیا جیہڑا نا، میں یورپ وچ کئی جگہ چ، ظاہر ہے میں ایمبیسڈر رہیا تے اوتھے وی ایہدے تے گل وی ہوندی سی۔ فیر اقوام متحدہ چ اوہدا وی اک جیہڑا دن وی مختص کیتا گیا کہ اوہنوں ختم کرن واسطے کمیموریٹ کیتا جاندا ہے۔ اور جیہڑا اس چیز دی اوتھے ریکگنیشن ہیگی ہے مغربی اقوام وچ وی کہ اوہناں دے ملکاں وچ وی اک ایسی فیلنگ ہے تے جیہنوں ختم کرنا بڑا ضروری ہے۔ نہیں، ویسے جوہر سلیم صاحب، تسی ویسے ایکس ڈپلومیٹ رہ چکے ہیں دوسرے ممالک دے وچ۔ تسی اپنی جس طرح دی زندگی گزاری ہے، ویسے بحیثیت مسلمان، یا اک مسلمان نوں یا اک پاکستانی نوں باہر دے ممالک دے وچ کس نظر نال دیکھیا جاندا ہے؟ دیکھو جی، اوہ مختلف ہے۔ میں تہانوں ویسے ایہہ دساں کہ زیادہ تر جگہ تے جیہڑا نا، لوک چنگے ہی ہوندے نیں اور مطلب بڑی اچھی نظر نال دیکھدے نیں۔ کوئی اس طرح دے مسائل، کوئی بالکل واقعات تے خیر ہوندے نیں، لیکن شاذ و نادر جیہڑے نیں، لیکن واسٹ میجورٹی جیہنوں کہہ سکدے ہو نا، بہت وڈی اکثریت جیہڑی ہے لوکاں دی، اوہ مغربی اقوام وچ وی اوہ مسلماناں نوں اچھی نظر نال دیکھدے نیں اور جیہڑے نا عزت کردے نیں اور اک بڑا اچھا دوستی اور خلوص دا رشتہ ہوندا ہے اکثر۔ تے اوہ ایسی گل نہیں ہے کہ کوئی ہر بندہ ہی جو ہے کوئی اوہناں نوں شک دی نظر نال دیکھدا ہے۔ بالکل ایسا نہیں ہے۔ لیکن ظاہر ہے کہ ہر ملک وچ ایسے لوک ہوندے نیں جو تھوڑے ایکسٹریمسٹ ہوندے نیں اپنے ویوز وچ، اپنے خیالات وچ، تے اوہ مشکلات ہوندیاں نیں۔ بالکل اوہ چیلنج ہے اور اوہنوں جس طرح میں کہیا، دیکھو، دسیا پہلے۔ ویسے وی جوہر سلیم صاحب، مطلب تہانوں کی لگدا ہے کہ پاکستان جیہڑا نا اوہ دہشت گردی دا خود کنا وڈا نشانہ جیہڑا نا اوہ رہ چکیا اور ہن وی دہشت گردانہ کارروائیاں دا جیہڑا نا اوہ سامنا کردا پیا؟ بالکل، دیکھو جی، ایہدے چ جیہڑی اہم گل ہے، اوہ دو گلاں جیہڑیاں نا، بلکہ دو پہلو ہیگے نیں۔ اک تے ایہہ وے کہ دیکھو، ایہہ نام آ رہیا کہ جی شاید I S دا کوئی ایہدے چ اوہ جیہڑا نا تعلق سی۔ تے اک تے ایہہ وے کہ افغانستان وچ ہن جیہڑی چیزاں ہو رہیاں نیں، جس طرح دہشت گرد تنظیماں اوتھے دوبارہ سر اٹھا رہیاں نیں کئی، تے اس توں ہن خطرہ جیہڑا نا، اوہ اس ریجن توں علاوہ، اس خطے توں علاوہ باہر دے ملکاں نوں وی ہوندا جا رہیا ہے۔ اک تے ایہہ چیز ہے۔ اور ریکگنیشن جیہڑی ہے مغربی اقوام وچ وی ہور ودھ رہی ہے نا۔ اور دوسری چیز ہے جیہڑا پاکستان دا تعلق ہے، اسی تے ظاہر ہے کہ دہشت گردی دے خلاف پاکستان نے ہمیشہ جیہڑی جنگ وچ ہراول دستے دا کردار ادا کیتا، وین گارڈ وچ رہے آں اسیں اور اینیاں قربانیاں ہن پاکستان دیاں۔ اور پاکستان کتھے وی دنیا چ کوئی دہشت گردی دا واقعہ ہو، اوہنوں ہمیشہ مذمت کردے آں، کنڈیم کردے آں اسیں۔ ساڈا تے بڑا موقف ہیگا کہ اسیں ٹیررزم جیہڑی ہے نا، اوہدی ہر فارم اور ہر مینیفیسٹیشن، یعنی کہ ہر قسم دی کوئی وی کرے، اسیں اوہدے جو نا اوہدی مذمت ہی کردے آں۔ اوہدی مذمت ہی کردے آں۔ لیکن ایہہ واقعہ تاں جداں ہی ہویا ہے، بھارت تے افغانستان تے اسرائیلی جیہڑا میڈیا ہیگا ہے، اوہدے اتے پاکستان دے خلاف جیہڑا پروپیگنڈا شروع کر دتا اور حملہ آوراں نوں، حالانکہ کوئی تصدیق نہیں ہوئی، اک جھوٹا پروپیگنڈا کر کے تے اوہناں نوں پاکستانی قرار دے دتا۔ حالانکہ دیکھیا جائے، کچھ رپورٹس دے مطابق جیہڑا اوہ حملہ آور بھارتی نژاد آکھے جا رہے نیں اور کچھ افغانی نژاد آکھے جا رہے نیں۔ ایہدے بارے چ کی آکھو گے؟ ہاں جی، ایہہ دیکھو، ایہہ ہن ہمیشہ ایہہ غلط ہوندا کہ پری میچورلی تسیں جیہڑا نا اوہ، کیونکہ میں اس طرح جرمنی وچ ساں تے اوتھے اک حملہ ہویا سی اس طرح دہشت گردی دا، تے شروع چ اوہناں نے اکدم کہہ تا کہ پاکستانی ہے جی حملہ آور۔ اوہ بعد چوں پتہ چلیا کہ اوہ پاکستانی تے نہیں سی، اوہ تے کسے ہور ملک دا نکلیا، اوہ بعد چوں مطلب افریقہ دے کسے ملک دا نکل آیا۔ لیکن اوہ شروع جیہڑا پروپیگنڈا ہویا، اوہدے نال اک نام تے ساڈا خراب ہویا نا، تے اسیں اوہ فیر میں بڑی اوتھے لیکن کیوں، مطلب، ایہدی کی وجہ ہے ویسے ہمیشہ؟ اگر صرف اور صرف ایہہ وجہ ہے کہ مسلمان ہون دے کر کے یا اسلام مذہب ہون دے کر کے پاکستان نوں نشانہ بنایا جاندا ہے، یا ویسے کوئی پرابلم ہیگی پاکستان توں؟ نہیں، نہیں، ظاہر ہے جی، ہندوستان تے پروپیگنڈا ہمیشہ ہی کردا ہے۔ مطلب جیہڑا اسرائیل وی جیہڑا ہے، اوہناں دا آپس وچ اک بڑا گہرا تعلق وی ہے تے اوہ تے سانوں نظر آندا ہے نا۔ مطلب اک جیہڑا ہندوستان تے دیکھو ڈس انفو لیبز اوہناں نے بنائیاں ہوئیاں سن یورپ وچ، بڑا منظم طریقے نال اک جیہڑا نا اک مہم چلا رہے ہن۔ ایہہ مہم جیہڑی ہے، دہائیاں توں چل رہی ہے، پاکستان نوں بدنام کرن واسطے اور پاکستان نوں دہشت گردی دے نال جیہڑا نا ملان واسطے۔ تے اوہ لیکن ایہہ وے کہ دنیا وی ہن جیہڑی ہے نا، اس پروپیگنڈے چ نہیں آندی۔ تے ہن کچھ دناں دی گل ہے، انشاءاللہ سارا کچھ صاف صاف باہر آ جائے گا۔ اجے وی گل ہو رہی ہے کہ جی اوہ I S دی جو ہے نا، اجے وی چیزاں باہر آ رہیاں کہ شاید I S نال اوہناں دا کوئی تعلق ہے۔ تے I S تے فیر تہانوں پتہ کہ زیادہ تے اوہ فیر کتھے ہے۔ لیکن ویسے جوہر سلیم صاحب، اگر دیکھیا جائے تاں ایہہ میں اپنے کولوں کوئسچن کر رہی ہاں، ذاتی نوعیت دا ہے ویسے۔ بھارت جیہڑا نا خود اپنے اندر بہت ساریاں اوہدیاں ریاستاں جیہڑیاں نیں اوہ ڈیوائیڈ ہوندیاں پئیاں نیں، اندرونی بہت سارے معاملات خراب ہو رہے نیں، لیکن بھارت دا جیہڑا نا ہمیشہ پاکستان نوں کمزور کرن دا اور پاکستان دے اندر جیہڑا نا اوہنوں کمزور کرن دا، ایہدے نال نال سفارتی سطح دے اتے وی پاکستان نوں کمزور کرن دی بھرپور سازش کردا ہے۔ اگر دیکھیا جاوے ایہدے مقصد دے بارے چ، تے بھارت دا مقصد کی ہے؟ پاکستان نوں توڑنا یا پاکستان نوں سفارتی محاذ دے اتے ناکام بنانا یا کمزور بنانا؟ اوہناں دا مقصد جیہڑا نا، اوہ جی ظاہر ہے اوہناں دا مقصد تے سانوں پتہ ہی ہے نا جی، پاکستان نوں کمزور کرنا، پاکستان نوں جیہڑا نقصان پہنچانا، جیہڑا نا اوہ سو کالڈ جیہڑا اک اوہناں نے اوفینسو ڈیفنس دا میکنزم بنایا، اک ڈاکٹرین بنایا سی جی اجیت دووال دا، اوہدے چ وی آہی سی کہ اسیں تے پراکسی آرگنائزیشناں نوں، یعنی کہ دہشت گرد تنظیماں نوں استعمال کراں گے پاکستان دے خلاف۔ تے مقصد تے اوہناں دا کلیئر ہیگا کہ پاکستان نوں ڈپلومیٹکلی آئسولیٹ کرنا چاہندے سن اور اوہ ہو نہیں سکیا، اور پاکستان نوں کمزور کرنا چاہندے سن۔ لیکن اوہ وی دیکھو کہ جدوں اوہناں نے حملہ کیتا پاکستان تے، جیہڑا نا اک اگریشن کیتی، اوہدا جو منہ توڑ جواب ملیا تے اوہ وی پتہ چل گیا کہ پاکستان کمزور وی نہیں ہویا۔ تے دیکھو، ایہہ چیزاں تے ہوندیاں نیں، مطلب ہندوستان ویسے تسیں نوٹس کیتا ہے کہ جدوں دا ایہہ افغانستان دی جیہڑا نا اوہ طالبان دی حکومت آئی ہے، تے اس توں بعد دوبارہ جیہڑا نا اوہ پوری دنیا دے وچ ہی دہشت گردانہ کارروائیاں جیہڑیاں نیں اوہ ودھدیاں جا رہیاں نیں۔ کی نیٹو نوں دوبارہ آ جانا چاہیدا ہے ویسے امریکن فورسز نوں افغانستان دے وچ، تاکہ اوہ دہشت گردانہ کارروائیاں نوں کنٹرول کر سکے؟ دیکھو، اسیں تے مطلب افغانستان دے اندرونی معاملات وچ اسیں گل نہیں کردے۔ ساڈی تے صرف ایہہ جیہڑی نا خلوص نیت نال جیہڑے نا ساڈی توقع ہیگی ہے اور ساڈی امید ہیگی ہے کہ اوہناں نوں سمجھ آ جائے گی اور اوہ دہشت گرد جیہڑی تنظیماں ہن، اوہناں نوں اپنا جیہڑا نا، اپنی مٹی جیہڑی ہے، اوہناں نوں استعمال نہیں کرن دین گے دوجے ملکاں دے خلاف۔ اسیں تے ایہی کہنے آں نا، باقی اسیں تے نہیں کہندے کہ جی کہ اوتھے کی ہونا چاہیدا یا کی ہوئے۔ اسیں تے ظاہر ہے دوجے ملکاں دے معاملات، اندرونی معاملات وچ مداخلت نہیں کردے، لیکن اسیں بس ایہہ چاہنے آں کہ اوتھوں پاکستان وچ وی دراندازی نہ ہوئے، پاکستان وچ وی۔ لیکن جوہر سلیم صاحب، پاکستان دے وچ دراندازی ہو تاں رہی ہے نا، پاکستان دے وچ تاں ہو رہی ہے۔ جی، بالکل، تے اوہدے واسطے اسیں بہت سارے ایکشنز وی تے لتے نا، اسیں کوئی چپ کر کے تے نہیں بیٹھے ہوئے۔ ایکشنز وی لتے نیں، چپ کر کے نہیں بیٹھے۔ بہت شکریہ جوہر سلیم صاحب، تسیں ٹائم دتا، بہت شکریہ جی۔ Welcome back ناظرین، اور بریک تے جان توں پہلے میں آکھیا سی کہ گل ہوئے گی احتساب دی، حساب کتاب دی، اور ایہہ وی کہ جیہڑا تسیں بویا سی اوہ تہانوں کٹنا پینا اے۔ اج کل پاکستان دی سیاست دے وچ بڑا گج وج کے احتساب چل رہیا اے۔ احتساب یعنی اوہ لفظ جو کہ پاکستان دے وچ کدی نعرہ بنیا، کدی سیاسی ہتھیار بنیا تے کدی صرف اور صرف اک وعدہ بنیا۔ لیکن اج کی چلدا پیا اے؟ احتساب اک واری فیر ملکی سیاست دا مرکزی عنوان بن چکیا اے۔ سابق لیفٹیننٹ جنرل فیض حمید نوں ملن والی سزا توں بعد طاقت دے ایواناں دے وچ ہلچل مچی پئی اے۔ سیاست دے وچ اک الگ ہی قسم دا بھونچال اے اور تحریک انصاف، خاص طور تے بانی پی ٹی I واسطے مشکلات دے نویں بوہے کھلدے جا رہے نیں۔ حکومتی وزرا جیہڑے نیں نا، اوہ سینہ ٹھوک ٹھوک کے کہہ رہے نیں کہ ہن احتساب ساریاں دا ہوئے گا۔ ایہہ پیغام بڑا صاف اے، فیض حمید دے نال شامل دیگر کرداراں دا وی سخت احتساب کیتا جائے گا۔ فیض حمید دا ایہہ فیصلہ جیہڑا اے، اوہ محض اک عدالتی فیصلہ نہیں ہیگا، بلکہ ایہدا سمجھ لو ایہہ اک سیاسی سمت دا اعلان اے۔ وزیر دفاع خواجہ محمد آصف نے کھل کے الزام لایا کہ سازشی عناصر اج وی، ایہہ غور نال سنن والی گل اے ویسے، اج وی بانی پی ٹی I نوں واپس لیان دی کوشش دے وچ مصروف نیں۔ سیالکوٹ دے وچ میڈیا نال گل بات کردے ہوئے خواجہ آصف نے دعویٰ کیتا اے کہ فیض حمید بانی پی ٹی I project دے انچارج سی جدوں اوہ کور کمانڈر پشاور سی، تے ایہدا مطلب ایہہ اے کہ بانی پی ٹی I دی سیاست نوں براہ راست مضبوط وی کردے پئے سی اور نالو نال دھاندلی دے ذریعے فیض حمید دی نگرانی وچ بانی پی ٹی I نوں اقتدار دے وچ وی لیایا گیا۔ اور ایہہ کوئی اک شخص دا کھیڈ نہیں سی، بلکہ ایہہ مکمل طور تے اک پروجیکٹ سی جیہدے وچ ہور وی بتھیرے طاقتور کردار شامل رہے نیں۔ وزیر دفاع کہندے نیں کہ اگر فیض حمید اور بانی پی ٹی I دا گٹھ جوڑ اگر ایہہ قائم رہندا تے بابا جی فیر پاکستان دا نقصان جیہڑا اوہ ناقابل تصور ہوندا۔ اوہناں نے دو ٹوک ایہہ وی اعلان کیتا اے کہ احتساب صرف ایہہ کوئی چند ناماں تک محدود نہیں ہیگا، بلکہ بیوروکریسی سمیت ہور وی بتھیرے اداریاں وچ لوک اور کردار چھپے نیں جنہاں دا احتساب ہوئے گا۔ ایسے بیانیے نوں مسلم لیگ نون دے رہنما جاوید لطیف نے اگے ودھایا اے اور آکھیا اے کہ اج وی اداریاں دے وچ ایداں دے لوک موجود نیں جو کہ بانی پی ٹی I دی سہولت کاری کردے پئے نیں۔ ویسے ایہہ بیان بڑا قابل غور اے اور مینوں اس بیان تے بڑا تعجب تے حیرت ہوئی کہ اج وی اداریاں دے وچ ایسے لوک موجود نیں جو کہ بانی پی ٹی I واسطے اک سہولت کاری کردے پئے۔ ایہہ سہولت کاری اک کھڑکی اے جیہڑی کل نوں اک بوہا بن سکدی اے۔ جاوید لطیف نے سوال چکیا کہ فیض حمید نے جنے وی فیصلے لئے، اوہ اج وڈے نام بن چکے نیں یا طاقت دے مراکز وچ موجود نیں، اور اگر واقعی احتساب کرنا ہیگا اے تے سارے لیاؤ بئی، ایہہ کٹہرے چ کھڑے ہون گے۔ وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ نے مزید تہلکہ خیز دعویٰ کر دتا اے، جیہڑا اج بڑا گردش کردا پیا اے۔ اوہناں دا کہنا اے کہ عمران خان دے دور دے وچ ملکی معاملات فیض حمید، جنرل باجوہ اور بانی پی ٹی I دی مرضی نال چلدے ہوندے سی۔ لو کر لو گل۔ اوہناں نے آکھیا کہ اک ملاقات دا حوالہ دیندے ہوئے ذکر کیتا کہ سابق آرمی چیف جنرل قمر جاوید باجوہ نے فیض حمید نوں آکھیا، براہ راست آکھیا کہ رانا بڑا موٹا ہو گیا، ایہنوں دوبارہ سمارٹ بناؤ۔ ٹھیک اے، رانا ثناء اللہ دا دعویٰ اے کہ ایداں دا ممکن ہی نہیں ہیگا کہ کوئی حاضر سروس افسر جیہڑا نا اوہ آرمی چیف دی مرضی دے بغیر جھوٹا مقدمہ بناوے تے اگلے دن اوہدا کورٹ مارشل نہ ہووے۔ وزیر مملکت برائے قانون بیرسٹر عقیل ملک نے اک ہور پہلو نوں اجاگر کیتا اے۔ اوہناں دا کہنا اے کہ 9 مئی کیسز دے وچ فیض حمید وعدہ معاف گواہ بن سکدے آ اور اگر ایداں ہویا تے فیر پوری دی پوری کہانی جیہڑی اے نا اوہ قوم دے سامنے آ سکدی اے۔ عقیل ملک نے فوج دے اندرونی احتسابی نظام دی تعریف کردے ہوئے آکھیا کہ ہن دیگر اداریاں دا وی جیہڑا نا اوہ احتساب ہوئے گا اور ہر ادارے نوں اپنے گریبان دے وچ جھانکن دی ضرورت وی ہیگی اے۔ وفاقی وزیر احسن اقبال نے آکھیا کہ جنرل فیض نوں سزا دے کے فوج نے اک اعلیٰ مثال جیہڑی اوہ قائم کیتی اے اور ایہہ ثابت کیتا اے کہ احتساب جیہڑا نا اوہ کسے دا وی لحاظ نہیں کردا، اوہ بندہ بھاویں جنا مرضی مضبوط ہووے۔ اوہناں دے مطابق جنہاں نے پاکستان نوں نقصان پہنچایا اے، اوہناں ساریاں دا احتساب ہونا چاہیدا اے۔ وفاقی وزیر رانا تنویر حسین دا کہنا اے کہ ایہہ فیصلہ تاریخی فیصلہ اے اور ہن دوسرے سہولت کار وی جیہڑا نا اوہ کٹہرے وچ آن گے۔ بانی پی ٹی I دا انجام جیہڑا نا اوہ بڑا نیڑے پہنچ چکیا اے۔ مسلم لیگ نون دے رہنما خواجہ سعد رفیق نے اس فیصلے نوں خوشی نہیں بلکہ عبرت دا مقام قرار دتا اے۔ اوہناں نے آکھیا کہ غلط کماں دا نتیجہ نا ہمیشہ غلط ہی نکلدا اے اور جیہڑے لوک کل فیض حمید دے اشاریاں دے اتے نچدے پھردے سی، اج اوہی لوک درباری بن کے ایہہ راگ الاپدے پھردے آ۔ دوجے پاسے اگر آئیے تے سابق گورنر سندھ عمران اسماعیل نے تحریک انصاف دی جیہڑی موجودہ قیادت اے، اوہنوں نااہل قرار دے دتا اے۔ اوہناں دا کہنا اے کہ فوجی عدالت دا فیصلہ خوش آئند اے اور فیض حمید دی وجہ توں اداریاں نوں نقصان پہنچیا۔ ایہدے نال نال پی ٹی I نے فیض حمید دے نال جیہڑا نا اوہ اوہدا فائدہ کافی چکیا جنرل فیض حمید دا، لیکن ہن پارٹی دے کولے کوئی وی راہ نہیں بچیا۔ اوہناں نے پی ٹی I نوں مصالحت دا مشورہ دیندے ہوئے آکھیا کہ تسی ہن ذرا اجے وی ہوش کر لو، ورنہ ایہہ نہ ہووے کہ شرمندگی تہاڈا مقدر بن جاوے۔ دوسرے پاسے سیاسی محاذ آرائی واہوا تیز ہوندی پئی اے۔ خیبر پختونخوا دے وچ سخت قسم دے بیانات دتے جا رہے نیں اور احتجاج جیہڑا نا اوہ سیاست اک واری فیر جیہڑی احتجاجی سیاست اے اوہ نکلدی پئی اے اور گزشتہ دناں دے وچ تحریک انصاف نے کوہاٹ دے وچ اپنی بھرپور طاقت دا مظاہرہ وی کیتا اے۔ وزیر اعلیٰ سہیل آفریدی نے جذباتی خطاب کیتا اے۔ اک تاں جیہڑا کے پی کے دے وچ جیہڑا وی بندہ وزیر اعلیٰ لگدا اے، اوہ پتہ نہیں جذباتی کیوں ہو جاندا اے۔ ایہہ پتہ نہیں روٹی کھاندے آ یا سویرے سویرے اگ کھاندے آ۔ ایہہ جیہڑے نہیں ہوندے اوہ انگارے، انگارے کھا کے تے کی ناں لیندے سٹیج تے چڑھ جاندے آ۔ اداریاں دے اتے سنگین قسم دے الزامات لائے جاندے اور جارحانہ قسم دے اعلانات ہوندے نیں۔ وزیر اعلیٰ سہیل آفریدی نے جذباتی خطاب کیتا کہ اداریاں دے اتے اوہنے سنگین قسم دے الزامات وی لائے اور جارحانہ اعلان کردے ہوئے آکھیا کہ اوہناں نوں دیوار نال لان دی کوشش کیتی جا رہی اے۔ جنہاں نے ساڈے مینڈیٹ دی حفاظت کرنی سی، اوہناں نے ساڈے تے ڈاکا پایا ہویا اے۔ ساڈے محافظ ہی ساڈے قاتل بنے ہوئے آ۔ ہن ڈی چوک جیہڑا نا اوتھے آزادی واسطے جیہڑا نا اوہ جاواں گے، یا تاں آزادی لے کے آواں گے یا فیر کفن۔ بہرحال، اس ساری صورتحال دے اتے گل بات کراں گے۔ میرے نال موجود نیں خالد قیوم صاحب، جو کہ سینئر تجزیہ کار نیں۔ خالد صاحب، ویلکم کرنے اپنے پروگرام دے وچ۔ السلام علیکم جناب۔ جی، وعلیکم السلام۔ کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک ہو؟ بالکل ٹھیک ہے۔ اچھا، سب توں پہلے تاں مینوں ایہہ دسو کہ انٹرو تسی سنیا ہی اے ویسے کہ فیض حمید نوں 14 سال دی قید جیہڑی اوہ دتی گئی اے۔ تسی اس سزا نوں کس طرح دیکھدے ہو؟ تہاڈا اس بارے چ کی دیکھنا اے، اگے فورسی کردے ہو؟ اچھا، دیکھو جی، ایہہ جیہڑا فیض حمید نوں جیہڑی سزا ہوئی اے، میں سمجھنا کہ اک فوج دے اندر جیہڑا احتساب دا عمل اے، اوہ ایتھوں ثابت ہوندا اے کہ کنا مضبوط اے۔ اور اس سزا نال، اس فیصلے نال، درست فرما رہے سن جیہڑے سٹیٹ منسٹر نیں، وزیر قانون، جیہڑے نیں پارلیمانی امور جیہڑے نیں، بیرسٹر ملک عقیل صاحب، کہ ایہدا جیہڑا پیغام اے، میں سمجھنا کہ جیہڑا اوہ ہن باقی وی سارے اداریاں نوں گیا اے جی۔ ایہدا پیغام جیہڑا اے، اوہ میں سمجھنا کہ عدلیہ نوں وی گیا اے، ایہدا پیغام سیاستداناں نوں وی گیا اے، ایہدا پیغام بیوروکریسی نوں وی گیا اے اور ایہدا پیغام باقی جیہڑے کوارٹر سیکٹرز نیں، اوہناں نوں وی گیا اے۔ اور ہن لگدا اے کہ اگے چل کے تے جیہڑا احتساب دا عمل اے، اوہ ہن مؤثر طریقے نال جیہڑا نا آن والا اے۔ اور میں سمجھنا کہ اس فیصلے توں سب نوں جیہڑا نا ہن سبق جیہڑا اوہ سکھنا چاہیدا اے۔ لیکن اک گل اے کہ جیہڑا احتساب دی تسی گلاں کیتیاں احتساب دے حوالے نال، تے احتساب بدقسمتی نال جیہڑا ماضی دے وچ جیہڑا احتساب اے، میں ماضی دی گل کر رہیا، ماضی جیہڑا احتساب دا عمل رہیا اے، اوہ ہمیشہ اوہ پولیٹیکل ایجنڈے واسطے حکومتاں استعمال کردیاں رہیاں نیں۔ اور سب توں زیادہ اور سب توں بدترین جیہڑا احتساب دا عمل سی، اوہ تے اسی اپنی اکھاں نال ویکھیا، اوہ پرویز مشرف دے دور دے وچ ہویا کہ جدوں تسی دیکھیا کہ پہلے احتساب دے ناں تے سیاستداناں نوں پھڑیا گیا، سیاستداناں نوں جیلاں چ ڈالیا گیا اور فیر اوہناں سیاستداناں نوں جیلاں چوں کڈھ کے تے اوہناں نوں جیہڑا اک پیپلز پارٹی جیہڑی اے، اوہدے چوں اک پیٹریاٹ گروپ بنایا اور جیلاں چوں کڈھ کے اوہدے چ شامل کیتا گیا۔ ویسے خالد قیوم صاحب، تسی اک سمجھ جیہڑا دیکھو، تسی خود ہی کہیا کہ اگر تاریخ وچ جائیے آپاں، تاریخ دے وچ پہلے احتساب ہوندا رہیا اے یا اپنی پاکستانی سیاست دی تاریخ دے وچ انتقامی کارروائی ہوندی رہی اے؟ ایہہ جیہڑا میں گل کر رہیا ہاں، ایہہ پولیٹیکل ایجنڈا آ جیہڑا رہیا وے احتساب دا، اوہدے چ انتقامی کارروائی جیہڑی اے اوہ زیادہ رہی اے تے احتساب جیہڑا اے اوہناں ماضی چ اوس طرح نہیں ہویا۔ تے دور کیوں جاندے او تسیں؟ پچھلا جیہڑا دور حکومت اے اوہدے چ دیکھ لو، جیہڑا تسیں فیض حمید دے دور دی گل کر رہے او، بانی پی ٹی I دے دور دی گل کر رہے او، اوہناں دی حکومت دے وچ کی کچھ نہیں ہویا اور کس طریقے دے نال جیہڑا اے اوہ، دیکھو، پنجاب دا جیہڑا اپوزیشن لیڈر اے، اوہنوں وی گرفتار کر لیا گیا تے اوہناں دے والد محترم جیہڑے وزیر اعظم پاکستان نیں، ایہہ ادوں قومی اسمبلی چ اپوزیشن لیڈر سن، اوہناں نوں وی گرفتار کر لیا گیا۔ اور اوہدے نال تسیں دیکھو کہ ایہہ جیہڑے فیض حمید صاحب نیں، ایہناں کیہڑا پریشر نہیں پایا، ایہناں صدر پاکستان آصف علی زرداری تے کیہڑا پریشر نہیں پایا۔ اوہناں تے اک پریشر ایہہ وی پایا ایہناں کہ تسیں وی ملک چھڈ کے چلے جاؤ باہر، تسیں پاکستان چ نہ رہو، تسیں بیماری دے بہانے چلے جاؤ۔ تے ایہہ باقاعدہ ایہہ موجود جے، ایہہ گل موجود جے کہ بلاول بھٹو زرداری نوں بلا کے کہیا ایہناں کہ تسیں جیہڑا اے اپنے ابا جی نوں جیہڑا نا اوہ باہر بھیجو، لیکن اوہ زرداری صاحب نہیں گئے۔ اور زرداری صاحب تے اک ہور پریشر پاؤن واسطے اوہناں دی بھین نوں گرفتار کیتا گیا۔ اور فیر تہانوں اوہ واقعہ وی یاد اے کہ رات دے 12 وجے ہسپتال توں جیہڑا اے، اوہ کیہڑی جیل کھلی ہوندی اے رات دے 12 وجے، اڈیالہ جیل منتقل کیتا گیا۔ اور تہانوں ایہہ وی پتہ اے کہ مریم نواز نوں وی گرفتار کیتا گیا۔ میں سمجھدا کہ ہن وی جیہڑا اے اوہ ای اوس مکافات عمل جیہڑا اے جاری اے۔ اگر اوس ویلے شہباز شریف صاحب جیہڑے وزیر اعظم پاکستان نیں، اوہ جدوں اوہناں نوں گرفتار کیتا گیا، نیب چ پیش کیتا گیا، پارلیمنٹ چ اوہناں تقریر کیتی تے گرفتاری توں بعد وی اوہناں کہیا کہ آؤ، اسیں تیار ہاں کہ ایتھے اک چارٹر آف اکانومی ہونا چاہیدا، جیویں چارٹر آف ڈیموکریسی ہونا۔ لیکن اوس وقت دی حکومت جیہڑی سی، اوہنے اوہدا کوئی مثبت جواب نہیں دتا۔ میں سمجھنا ہن وی جیہڑا ملک دے جیہڑے مسائل نیں، جیہڑے معاملات نیں، ایہدا حل جیہڑا اے اوہ اک مفاہمت دے وچ اے۔ اور تسیں اک ہور بڑا ذکر کیتا وچ، تسیں رانا ثناء اللہ صاحب دا ذکر کیتا۔ جی جی۔ اور رانا ثناء اللہ صاحب دے نال زیادتی جیہڑی جے، اوہ اک واری نہیں جے ہوئی، اوہ دو دفعہ اوہناں دے نال ایہہ سب کچھ ہویا جے۔ دیکھو، نہیں، تسیں رانا ثناء اللہ دے نال جیہڑی زیادتی ہوئی، تسیں اوس بارے ذکر کرن لگے آ؟ میں جیہڑے اوہناں دے نال واقعات ہوئے نیں، میں اوہدے تے ذکر کرنا چاہنا، اوہدی مثال دینا چاہنا کہ صرف ہن والے واقعہ نہیں کہ جیہڑا پچھلی حکومت دے دور تے اوہناں تے ہیروئن پائی گئی سی۔ اچھا۔ جیہڑا کیس بنایا گیا سی۔ ہاں ہاں۔ اور رانا ثناء اللہ جیہڑا جے پچھلے دور جیہڑے گرفتار ہون والے سیاسی لوک سن، اچھا۔ اوہ اوہناں ساریاں چوں سب توں بدترین جیہڑی جیل برداشت کیتی جے، اوہ رانا ثناء اللہ نے کیتی۔ اچھا، رانا ثناء اللہ نے۔ اور اوہناں نوں اچھا، میں، دیکھو، میری گل سنو نا، خالد قیوم صاحب، آپاں فیض حمید دی سزا دے بارے چ گل کردے پئے آں۔ فیض حمید دی سزا توں بعد جیہڑے حکومتی، خاص کر کے جیہڑے وزرا نیں، اوہناں دے مسلسل جیہڑے مطالبے آ رہے نیں، اوہ ایہہ آ رہے نیں کہ 9 مئی دے جیہڑے مزید ملزمان نیں، اوہناں دا احتساب جیہڑا نا اوہ کیتا جاوے، اور جیہڑے جج نیں اور بیوروکریٹس نیں، اوہناں دے وی احتساب دا مطالبہ کیتا جا رہیا۔ کی تہانوں لگدا اے کہ آؤن والے دناں دے وچ ایہناں دا احتساب ہوئے گا؟ اچھا، ویکھو کہ ایہہ تسیں ایہہ دیکھ لو کہ جیہڑا کیس فیض حمید دے کیس سزا ہوئی اے، اوہ ایہہ تے سزا صرف اوہناں نوں ہوئی اے، جیہڑا اوہ اختیارات توں تجاوز کرن تے، تے طاقت جیہڑی اوہناں دے کول سی، اختیارات سی، اوہنوں مس یوز کرن تے، تے کرپشن دے جیہڑے الزام سن اوہناں تے، اوہناں تے ہوئی اور سیاست چ ملوث ہون تے ہوئی، لیکن اوہناں دی جیہڑی چارج شیٹ جے، اوہ بڑی وڈی جے۔ اور اوہناں دی چارج شیٹ دے وچ اوہناں جیہڑے جرم کیتے جے، اوہدے سہولت کار وی بہت نیں۔ اور مینوں شک پیندا اے، ایہہ لگدا اے باقاعدہ کہ ہن جیہڑے نیں اگوں جیہڑے سہولت کار رہے نیں، اوہدے آؤن والے جیہڑے اگلے جرم نیں، جے اوہدے وچ اوہ سہولت کار جیہڑے نیں، اوہ وی جیہڑا احتساب تے جیہڑا کٹہرے دے وچ جیہڑا اوہ آ سکدے نیں۔ اور اس حوالے نال جیہڑیاں نیں بیانات تے تسیں دیکھ ای رہے او، جیہڑا وفاقی وزیراں دی طرفوں اور دوسرے جیہڑے حکومتی اور نون لیگ دی شخصیات نیں، اوہناں دے بیانات آ رہے نیں۔ دور کتھے جاندے او؟ کہ جیہڑے بیانات سخت قسم دے آ رہے نیں، ایہہ بیانات ویسے ایہناں نوں ایس موقع دے اتے دینے چاہیدے؟ ویکھو نا، ایہہ ساریاں سب کجھ بھگتیا اے۔ ایہہ سارے انتقام دا، اگر خواجہ آصف وڈے وڈے بیان دے رہیا اے، ہاں ہاں۔ جیہڑا اوہناں کل ای بیان دتا اے، جیہڑا تسیں اپنے انٹرو چ وی ذکر کیتا اے، تے خواجہ آصف نے وی تے انتقام، سیاسی انتقام بھگتیا اے، اوہ وی تے جیل چ رہیا اے۔ رانا ثناء اللہ نے اگر گل کیتی اے، اوہنے وی بدترین انتقام جیہڑا بھگتیا اے۔ تے باقی وی سیاستداناں نے بھگتیا اے۔ میں تے سمجھدا کہ احتساب دا عمل جیہڑا اے، اوہ فیر جیہڑا اے سب واسطے ہونا چاہیدا اے۔ ایہدے وچ کوئی تفریق جیہڑی اے، اوہ نہیں ہونی چاہیدی۔ اور ایہہ گل بڑی وڈی تعداد چ اس ملک دے وچ لوک چاہندے نیں کہ احتساب جیہڑا سلیکٹڈ نہیں ہونا چاہیدا، ایہہ سب دا ہونا چاہیدا۔ سب دا ہونا چاہیدا۔ اچھا، مسلم لیگ نون دی طرفوں وی ایہہ دعویٰ کیتا جا رہیا اے کہ فیض حمید جیہڑا نا اوہ بانی پی ٹی I دے خلاف اگر گواہی دے دین گے تے کہانی جیہڑی اے پوری کھل کے سامنے حکومت دے اور قوم دے سامنے آ جائے گی۔ اس دعوے دے وچ جیہڑا نا اوہ کس حد تک تہانوں اتفاق نظر آندا اے کہ اوہ واقعی جیہڑا وعدہ معاف گواہ بن سکدے؟ ویکھو جی، ایتھے کچھ وی، پاکستان دی سیاست جیہڑی جے، ایتھے کچھ وی ممکن جے۔ اور ایہہ سیاست جیہڑی جے، ایہہ اک جگہ تے کھلوتی نہیں جے رہندی۔ ایہہ سیاست وی بدلدی اے، لوک وی بدلدے نیں۔ ایتھے ہمیشہ وعدہ معاف گواہ بنن دیاں اک تاریخاں نیں لمیاں چوڑیاں۔ تے کچھ وی جیہڑا جے اگے چل کے جیہڑا ہو سکدا اے۔ باقی ایہہ وعدہ معاف گواہ بنن دا حتمی فیصلہ جیہڑا اے، اوہ تے فیض حمید صاحب نے خود کرنا اے۔ لیکن امکانات لگ رہے نیں، کیونکہ میں نہیں سمجھدا اندر لمبا عرصہ رہنا۔ جیہڑے دوسریاں نوں اندر رکھدے نیں، اوہناں دا اپنا رہنا بڑا مشکل ہوندا جے۔ اوہناں نوں نہیں جے چنگا لگدا زیادہ عرصہ اندر رہندے ہویاں۔ اور ایہہ وعدہ معاف گواہ دے ذریعے جیلاں چوں باہر نکلن دے راستے موجود نیں تے اس راستے تے اوہ آ سکدے نیں۔ بالکل صحیح۔ اچھا، وزیر دفاع خواجہ آصف دا جیہڑا دعویٰ سامنے آیا اے، ایہہ بڑا امپورٹنٹ کوئسچن اے ویسے۔ اوہناں نے آکھیا کہ سازشی عناصر جیہڑا نا اوہ اج وی بانی پی ٹی I نوں سپورٹ کردے پئے اور اوہنوں واپس لیاؤنا چاہندے اے۔ خواجہ صاحب کنہاں دے بارے چ اشارہ کردے پئے اے؟ کیہڑے سازشی عناصر نیں جیہڑے اینے طاقتور نیں اور جیہڑا کہ بانی پی ٹی I نوں واپس لیاؤنا چاہندے اے؟ دیکھو، خواجہ آصف صاحب دا اشارہ غالباً جیہڑا اے، اوہ اداریاں دے اندر جیہڑے لوک جیہڑے ریٹائر ہو گئے نیں، ادارے، مطلب عدلیہ، لیکن اداریاں دے وچ ظاہر اے ریٹائر ہو کے وی روابط رہندے نیں۔ خواجہ آصف صاحب دا شاید اشارہ جیہڑا اے، اوہناں اداریاں دیاں جیہڑی سابق شخصیات نیں، اوہناں دی طرف اے۔ لیکن ایہہ فیصلے جیہڑے نیں، ایہہ میں سمجھدا کہ شاید ایہہ وقت لگے گا، شاید فوری طور تے جیہڑا ایہناں نوں ہتھ پانا ممکن نہ ہوئے۔ بہرحال، جیہڑا تسیں تجزیہ پیش کیتا خالد قیوم صاحب، بہت بہت شکریہ۔ تسیں اپنا ٹائم دتا اور بہترین تجزیہ جیہڑا نا اوہ پیش کیتا۔ ناظرین، ایہہ گل کرنا بہت ضروری اے ویسے کہ ایس ٹائم پاکستان دی سیاست دے وچ خاص کر کے تحریک انصاف اور خاص کر کے حکومت اگر دیکھیا جائے بڑی باریک بینی دے نال تے ایہناں دے وچ تصادم نہیں چل رہیا اور اک عام فہم عقل رکھن والا جیہڑا انسان اے نا، اوہنوں صاف صاف واضح ہو جائے گا کہ ایہہ مد مقابل کی چیز اے۔ ایہہ پاکستان تحریک انصاف بمقابلہ اسٹیبلشمنٹ چل رہیا، نہ کہ حکومت چل رہیا اے۔ حکومت دے اتے اونی تنقید پی ٹی I جیہڑا نا اوہ نہیں کردی جنی کہ تنقید اسٹیبلشمنٹ دے اتے کردی اے۔ بہرحال، جنرل فیض حمید دی سزا توں بعد اک چیز کہنا ایہہ بندا اے کہ فوج دے اتے تنقید تاں لوکی بڑا کر دیندے اے، لیکن اگر جنرل فیض حمید دے کیس نوں باریکی نال دیکھیا جاوے تے پاکستان دی فوج نے اک مثال قائم کیتی اے اور اینی بیوقوف نہیں اے پاکستان دی فوج کہ اگر کچھ سیاستدان جیہڑا نا اوہناں اپنیاں انگلاں تے نچا لین گے تے پاکستان دی فوج نچ لوے گی انگلاں دے اتے، ایداں نہیں اے۔ پاکستان دی فوج جیہڑی اے اوہ ہمیشہ بہترین کردار ادا کردے ہوئے بہترین فیصلے کردی اے، جیہڑی کہ وقت دی ضرورت ہوندے اے۔ اس وقت دی ضرورت دے فیصلیاں نوں اک عام انسان سمجھ نہیں سکدا، لیکن اک قابل غور کرن والا جیہڑا انسان اے نا، اوہ سمجھ سکدا اے۔ بہرحال، ایتھوں مینوں اجازت دیو، پروگرام چ ہو گیا اے وقت ختم۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔